چڑکی نا یتیم کسے نو تے مر گئی جیدی مائی چڑکی نا یتیم کسے نو تے مر گئی جیدی مائی مولا باج یتیمان تائیں آسو امید نکائی تے ماواں والے ماواں دے وال غور فرمانا ذرا ماواں والے ماواں دے وال سو سو فریاد لے آندے ماواں باج یتیم بیچارے ماواں والے ماں اللہ ماں دی قدر کرن دی توفیق نصیب فرمائے اللہ جنہ دیا ماواں چلیاں وَنَسْتَغْفِرُهُ وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا يحض على طعام المسكين وقال الله في مقامه تعالى العظيم ويطعمون
الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی نے اس مقدس مقام دے اندر تین چیزاں دا ذکر فرمایا ہے۔ پہلے نمبر تے ایمان والیاں دی خوبی بیان کردیاں ہویاں مومن بندے ایمان والے تینہ لوگاں نال اللہ دی محبت دی بناتے محبت رکھ دینے۔ پہلے نمبر تے مسکینہ یتیمہ اسیرہ، یہ تین لوگ مسکین یتیم اور اسیر قیدی بندہ اس مقام تے اللہ نے ان تینہ بندیاں دا ذکر فرمایا ہے۔ ان تینہ اندروں مسکین یتیم اور قیدی ان تینہ اندروں آج میں ایک بندے دا ذکر کرنا چاہنا جس نو یتیم دے نام تو یاد کیتا جاندا ہے۔ میرے بھائیو، چار حرفاں دا مجموعہ یتیم ہے، لیکن اسلام نے جو عزت و عظمت جو مقام و رفعت یتیم نو عطا فرمائی ہے، اور جیڑا بندہ یتیم دا خیال رکھ دے، جو عظمت اس بندے نو اللہ نے عطا فرمائی ہے، اسی لوگ اس بات تو نواقف ہاں۔ میرے بھائیو، دنیا دی عارضی زندگی ہے، اس زندگی اندر اللہ سبحانہ و تعالی نے ہر کردار والا، ہر گفتار والا،
ہر سیرت والا اور ہر صورت والا انسان پیدا فرمایا ہے۔ کئیوں نے جنہ وال دیکھیے تے دل کردہ اللہ کرے دیکھ دے جائیے، کئی او نے جنہ وال ویکھیے تے دوبارہ ویکھن تے دل کردہ، ایدیاں حکمتاں اللہ سبحانہ و تعالی ہی جاندہ ہے۔ بہرحال اس معاشرے اندر کچھ لوگ ایسے نے زندگی دے آخری سانس تک اللہ تعالیٰ انہاں دے سر دے اوپر ماں باپ دا سایہ قائم رکھ دے۔ کئی ایسے نے اس زندگی اندر دنیا اندر اکھ کھول دینے تے ماں باپ دا سایہ نظر آؤندا، کچھ ایسے نے بچپن اندر نے یتیمی والی زندگی شروع ہو جاندی ہے۔ میرے بھائیو، معاشرہ اسلام ہر بندے نو او دا حق دیندہ ہے، اور خاص کر یتیم دی کفالت کرنے والا، یتیم نال پیار کرنے والا، یتیم نال محبت کرنے والا۔ میرے بھائیو، قرآن و حدیث دے اندر سدھا جنتی بندہ ہے۔ مینوں یاد آیا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے باہر چھوٹا جا تھڑا بنایا ہے، جس طرح عام اسی بھی گھراں دے باہر تھوڑی جی جگہ بیٹھن واسطے بنائی ہے، اور اسی احباب بنانے ہیں، بیٹھ جانے ہیں۔ تے آپ نے نا ایک کپڑا ہوتے بچھایا ہے تے آپ ہوتے لیٹے نے، گرمی دا موسم ہے۔ ایک چھوٹی جی بچی آکے کدی کمر تے چڑھ دیئے، کدی پیراں وال آندیئے، کدی منہ وال آندیئے، کدی لک تے بیٹھ جاندیئے، کدی پیٹ تے بیٹھ جاندیئے۔ پوچھن والے نے پوچھیا، ابو بکر رضی اللہ تعالی عنہ، تسی آرام کر رہے جے، لیٹے جے، اے بچی بار بار تنگ کر رہی ہے، تسی انہوں روک دے نہیں، وجہ کیے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سوال کرنے والے، میں انہوں روک سکدا؟ میں نہیں روکیا اور نہ روکنا ہی ہے۔ پوچھن والے نے پوچھیا کیوں؟ فرمایا تینوں نہیں پتا، اے میرے یار سعد رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے، اور میرا یار میرا دوست سعد اللہ دے رستے اندر شہید ہو چکے نے، یتیم بچی ہے، میں یتیم نو اپنے اوپر بیٹھن تو روک سکدا؟ اندازہ لگا لو کننا پیار تے محبت یتیم نال۔ اور اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا ہے، لوگو سورت فجر دے اندر 30ویں پارے اندر، جدوں بندے دا رزق تنگ ہو جاندہ ہے، مشکل آ جاندی ہے، پریشانی آ جاندی ہے، اے آندہ ہے اللہ نے منو ذلیل کر دیتا ہے، اللہ نے منو تنگ کر دیتا ہے، منو اللہ دی طرفوں پریشانی آئی ہے۔ حالانکہ اللہ کہندے نے نہیں، انہیں دو کام چھڑ دیتے نے۔ کنے کام؟ دو کام۔ اللہ
کیڑے وہ دو کم نے اللہ ذل جلال دا قرآن آندا ہے وہ دو کم انہیں چھڑ دیتے نے جیدی وجہ تو ایدے اتے تنگی آ گئی، پریشانی آ گئی، تکلیف آ گئی، جیدی بنا دے اللہ ذل جلال فرمان دینے کہ اسی ایدہ رزق تنگ کر دیتا۔ دو کم کیڑے نے لو قرآن چو سماعت فرما لینا، اللہ ساڑھے سارے دے سینے قرآن دے نور نال منور فرما، آمین کہہ دیو۔ اللہ ساڑھے دلہ اندر قرآن دا پیار نصیب فرما۔ اللہ ذل جلال دا قرآن کی آندے وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ رزق تنگ ہویا تنگی آئی، وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ جدوں اسی رزق تنگ کر دینے روزی تنگ ہو گئی، کر دے اندر خرچہ زیادہ ہے، آمدن تھوڑی لگ دیئے، بے برکتی نظر ہوں دیئے، انجھے لگ دائے جویں میرا کاروبار مندے اندر جا رہے آئے، انجھے لگ دائے جویں میں خسارے دے اندر آم تے بندہ زبان چونکی آندہ ہے فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ میرے اللہ نے میرا رزق تنگ کر دیتا ہے، میرے رب نے منو ذلیل کر دیتا ہے، میرے رب نے میری روزی تنگ کر دیتی ہے۔ اللہ ذل جلال فرمان دینے اسی دا رزق ضرور تنگ کیتا ہے، لیکن اے دے اندر دو غلطیاں آ گئی آنے، اے دے اندر دو گناہ آ گئے نے، اے دے اندر دو کمیاں آ گئی آنے۔ آ مسلمان ویران اج ذہن دے اندر باتاں بٹھا لینا، اگر چاہنا ہے اللہ راضی ہو جائے، اگر چاہنا ہے میرا رزق زیادہ ہو جائے، اگر چاہنا ہے میرے کرچوں بیماریاں ختم ہو جان، اگر چاہنا ہے میں خوشحال ہو جاواں، اگر چاہنا ہے اللہ میرے نال پیار کرے، اگر چاہنا ہے نبی دا ساتھ نصیب ہو جائے، اگر چاہنا ہے میں جنت دا مالک بن جاواں، اگر چاہنا ہے میں کائنات دے اندر افضل بن جاواں، اگر چاہنا ہے میرا کائنات دے اندر اللہ نو پیارا کر لگدا ہوئے، اگر چاہنا ہے اس دنیا دے اندر اللہ تے او رسول دے نزدیک میرا کر سب نالوں آلہ ہوئے، سب نالوں افضل ہوئے، سب نالوں محبوب ہوئے، سب نالوں پیارا ہوئے، میں دعوت فکر دینا چاہنا ہاں۔ اگر ساریاں چیزاں چاہنا ہے کسے یتیم نال پیار کریا کر، کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، کسے یتیم نو کھانا کھلایا کر، کدی چل کے یتیم دے کر چلیا جایا کر، کدی جا کے یتیم نو کپڑے پہنا دیا کر، کدی جا کے یتیم دی خبر گیری لے لیا کر۔ اللہ ذل جلال دی قسم اے عمل تو کر لویں گا اللہ برکتہ نازل فرما دے گا۔ اے بندہ آندہ ہے میرا رزق تنگ ہو گیا، میں پریشان ہو گیا، کار اندر پوری نہیں پیندی، مینو فاقیوں لگ پینے، میں تنگم، اللہ دی طرف رزق بند ہو گیا۔ اللہ فرمان دے نانا تیرے اندر دو کمیاں آ گئی آنے، تیرے اندر دو غلطیاں آ گئی آنے۔ اللہ کی غلطی آئی؟ اللہ فرمان دے نے کلا بلا تکرمون الیتیم، کلا بلا تکرمون الیتیم۔ ایک وقت ایسا سی تو یتیم نال بڑائی پیار کردا سی، ایک وقت ایسا سی تو یتیم نو کھانا کھلانا سی، ایک وقت ایسا سی تو یتیم دا خیال رکھدا سی۔ اللہ فرمان دے نے تو یتیم نال پیار چھڑ دیتا، تو یتیم دی خبر گیری چھڑ دیتی، تو یتیم دا خیال چھڑ دیتا، اس بنا تے میں تیری روزی نو تنگ کر دیتا ہے۔ کلا بلا
تکرمون الیتیم۔ اللہ فرماندے نے یتیم نال پیار کر رزق پھر زیادہ ہو جائے گا، یتیم نو اپنے نال بٹھایا کر رزق زیادہ ہو جائے گا، یتیم دے سر تے ہاتھ رکھیا کر تیریاں نیکیاں چا اضافہ ہو جائے گا۔ اللہ فرماندے نے ایک تے یتیم نال محبت چھڑ دیتی اور دوسرے نمبر تے وَلَا تَحَازُونَ وَلَا تَحَازُونَ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ۔ اگے انج کردہ سے دو چار مسکین کٹھے کر لینے، دو چار مسکین، یتیم تے مسکین چ فرق ہے۔ مسکین او ہوندا ہے جدا خرچہ زیادہ ہے آمدن کاٹے، یتیم او ہوندا ہے جدے سر تے یا ماں نہ ہوئے یا باپ نہ ہوئے۔ اللہ دا قرآن کہندا ہے تو یتیم تے مسکین نو کھانا کھلانا چھڑ دیتا، میرے دا رزق تنگ کر دیتا۔ اگے تو مسکین نو کھانا کھواندا سی، پانی پلانا، یتیم دے سر تے ہاتھ رکھنا تے رزق دی فراوانی سی۔ ہون ایک کام اندر تو سست ہو گیا، میں آسمان تو تیرا رزق سست کر دیتا۔ ثابت ہویا یتیم نال پیار کرن نال، محبت کرن نال، مسکین نو کھانا کھلان نال اللہ روزی اندر برکت پیدا فرما دیندے نے۔ اللہ سانو توفیق نصیب فرمائے۔ ایک واری پھر آمین کہہ دیو۔ اے رب دا قرآن سی، آؤ حدیث مصطفیٰ سنو۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح بخاری دی حدیث پیش کرن لگا۔ اللہ دے نبی فرماندے نے انا وکافل الیتیم۔ مسلمان ویرہ توجہ فرمائینا، انا وکافل الیتیم فی الجنہ ہاکذا واشار بالسبابہ، ہاکذا واشار بالسبابہ والوسطی وفرج بینہما۔ اللہ دے نبی فرماندے نے ایک بندہ کائنات دے اندر ایسا ہے، یتیم نل پیار کرنے والا، یتیم نل محبت کرنے والا، یتیم نل انس رکھنے والا، یتیم دی پرورش کرنے والا، یتیم نو اپنے گھر دے اندر جگہ دین والا، یتیم نو اپنے گھر اندر چار پائی بستر دین والا، یتیم نو کھانا کھلان والا، یتیم نو کپڑے پہنان والا، اے بندہ جیڑا اس طرح عمل کردہ دنیا تو چلا جاندہ ہے۔ آمینہ دلال فرماندے نے اللہ اس بندے تے انہا راضی ہوندے نے، انہا خوش ہوندے نے۔ میرے نبی نے فرمایا وَقَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ۔ کل قیامت دا دن ہوئے گا، مسلمان ویرہ غور کری نظرہ، عید الضحیٰ گزر کے گئی ہے، اسی قربانیاں کیتیاں نے، کنے بندے ایسے ہونگے جنہ قربانی تو بات سوچیا ہوئے گا میرے محلے اندر یتیم کنے نے، میں چل کے جاواں یتیم دے کر اندر گوشت پچا کے آواں۔ کنے بندے ایسے ہونگے جنہ سوچیا ہوئے گا صبح عید دا ٹائم ہے، اسوں پہلے میں محلے اندروں یتیم تلاش کرانا، یتیم نو کپڑے پہنا دیواں، یتیم نو پیسے دے دیواں، یتیم نو کھانا کھلا دیواں۔ کنے لوگ ایسے ہونگے جنہ دی سوچ اس قسم دی ہوئے گی میرے بھائیوں، او ارمان جڑا باپ والا بچہ پورے کر سکتا یتیم کو لو پورے نہیں ہوندے۔ جدا باپ دنیا تے موجود ہے، بیٹا لڑکے بھی پیسے لے لیندہ ہے، بیٹا لاڈ نال بھی پیسے لے لیندہ ہے، بیٹا پیار نال بھی پیسے لے لیندہ ہے،
بیٹا غصے نال بھی پیسے لے لیندا ہے، لیکن یتیم ایسا ہے جنوں اے نعمت نظر نہیں آندی، وہ اپنے باپ نال کس طرح لڑے باپ تے نظر نہیں آندا۔ یتیم ایسا ہے اپنیاں فرمائشاں کسے سامنے نہیں رکھ سکدا، یتیم ایسا ہے اپنیاں خوشیاں والے دن کسے سامنے نہیں رکھ سکدا، انہوں نظر نہیں آندا کہ میرا باپ تے دنیا تے موجود نہیں، مینوں کون خوشیاں دے گا، کون مینوں پیسے دے گا، کون مینوں لباس پہنائے گا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک کپڑا خریدتا ہے اس کپڑے نو سلائی کرواندا ہے، کروان دے بعد کسے یتیم دے جسم تے پہنا دیندا ہے، کل قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو جنت دا لباس پہنا دیں گے۔ یتیم نال پیار کرنے والا آقا علیہ السلام نے فرمایا، یتیم نال محبت کرنے والا میرے نبی نے فرمایا جنت دے اندر آپ نے ہاتھ کھڑا کیتا، آپ نے شہادت والی انگلی درمیان والی انگلی دونوں انگلیاں کھڑیاں کر کے فرمایا میرے صحابہ جیڑا بندہ یتیم نال محبت کردا ہے، یتیم دی پرورش کردا ہے، کل قیامت والے دن اللہ اس بندے نو جنت اندر میرا ساتھ نصیب فرما دے گا۔ لبیا کرو پر ساڑیاں تے سوچا اندر عقل اندر شعور اندر اے بات ہی نہیں ہوندی۔ اسی دے کدی ہمسایاں نہیں پوچھیا کہ تواڈے گھر کھانا بھی پکیا کہ نہیں۔ کئی ایسے میں لوگ دیکھے اس عید دے موقع تے ایک عورت آئی دوسرے دن ایتھے کہنے لگی میں سارا دن انتظار کر دی رہی کسے کروں گوشت آئے گا، کسے کروں گوشت آئے گا، شام دا ٹائم ہو گیا کسے کروں گوشت نہیں آیا، پھر سبزی بھی نہیں سی اسی لے آندی اسی لون مرچ کوٹ کے تے روٹی کھا دیئے۔ میرے بھائیو مقصد کھانا نہیں، مقصد قربانی دا، گوشت جمع کرنا نہیں، قربانی دا مقصد ہے اللہ دی رضا حاصل کرنا۔ ڈریا کرو اپنے آس پاس معاشرے اندر دیکھیا کرو کون ہے جڑا مسکین ہے، کون ہے جڑا یتیم ہے۔ آؤ آقا علیہ السلام نے فرمایا آج تو بعد مسلمان ویران کوئی بھی دعوت کرے کوشش کریا کر وے یتیم نو بٹھایا کر، یتیم نو کھانا کھلایا کر۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ من قبض یتیما میرے نبی نے فرمایا جامعہ ترمذی دی حدیث ہے اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ مسلمانہ دے اندروں میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی بچہ یتیم ہے انہوں کھانے دے اندر اپنے نال بٹھا لیندہ ہے، پینے دے اندر اپنے نال بٹھا لیندہ ہے، اللہ دے نبی فرماندے نے ادخلہ الجنہ اللہ اس بندے دے نام جنت الاٹ فرما دیندے نے۔ میرے نبی نے فرمایا دوسرے نمبر اللہ دے نبی فرمان دے جن نے صغیرہ گناہ نے ایک کھانا کھلایا پانی پلایا، جن نے صغیرہ گناہ نے اللہ اپنی رحمت سارے معاف فرما دیندہ ہے۔ یتیم نال محبت کرنا، پیار کرنا، انس کرنا اسلام دی بڑی تاکید کردہ ہے۔ ساڑھے کولنا 2 دفعہ 4 دفعہ کوئی چیز منگن واسطے آ جائے نا تے 5ویں دفعہ نا اسی منہ وٹنے ہیں، اسی انہیں کام ہی پھڑ لیا۔ آقا علیہ السلام نے فرمایا 2 موقع ایسے نے جتھے گل ردنی چاہی دی، 2 جگہ مسلمانوں نوٹ کرو، میرے نبی نے فرمایا 2 موقع، ایک او جدوں کوئی سوال تو اڈے کلوں کردہ ہے اللہ دا نام لے کے، کدہ نام لے کے، سارے بولو کدہ نام لے کے، اللہ دا نام لے کے سوال کردہ ہے، میرے نبی نے فرمایا انہوں
خالی نہ موڑو، جو بھی ہمت ہے انہوں دیو۔ دوسرے نمبر تے اگر کوئی خامن غصے اندر آ کے اپنی بیوی نو مارن لگ گئے، میرے نبی نے فرمایا اگر بیوی اگوں الفاظ ہے کہہ دیں دیئے تینوں اللہ دا واسطہ ہے منو نہ ماری، میرے آقا نے فرمایا ہاتھوں اوتھے ہی روک لے، اگوں مارنا چاہی دا۔ یہ دو موقع تے میرے نبی نے منع فرما دیتا۔ آؤ میرے بھائیو، تسی پیار یتیم نال مسکین نال محبت کرنی کدی رضا واسطے؟ سارے بولو کدے واسطے؟ قربانیاں کیتی ہیں کدے واسطے؟ تے یتیم نال محبت کرنی کدے واسطے؟ اللہ دی رضا واسطے۔ اور آج تو کوشش کرے ہو آمینہ دلال جناب محمد کہو صلی اللہ ایک وری کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی نے فرمایا، تبرانی دی حدیث ہے، میرے نبی نے فرمایا کائنات دے اندر خوبصورت مکان، کائنات دے اندر افضل مکان اس دنیا دے اندر اعلیٰ کر کیڑا ہے۔ میرے نبی نے فرمایا ساڑی سوچ تے ساڑی تقسیم کی ہے، جس گھر دے اندر اچھا پتھر لگا ہوئے، جس کوٹھی دے اندر اچھا قیمتی لکڑی دا کم ہویا ہوئے، جس مکان دے اندر اچھی ٹائل لگی ہوئے، اچھا مکان بنایا ہوئے، اسی انہوں خوبصورت کہنے ہیں، اسی انہوں آلہ کہنے ہیں، اسی انہوں بنگلہ کہنے ہیں، اسی انہوں کوٹھی کہنے ہیں، اسی انہوں محل کہنے ہیں۔ نہیں میرے بھائیو، میرے اسلام دا معیار اے نہیں چھے ہے۔ اللہ دے نبی فرمان دینے اللہ نو کائنات دے اندر سب نالوں افضل کر کیڑا لگ دائے، سب نالوں پیارا کر کیڑا لگ دائے، جس کرتے اللہ دی رحمت دا نزول ہوندہ ہے، جس کردے اندر اللہ برکت نازل فرمان دینے، جس کردے اندر خیر نازل ہوندی ہے، جس کردے اندر تے اللہ خوش ہوندہ ہے۔ میرے نبی نے فرمایا اِنَّا اَحَبُّ الْبَيُوتِ، میرے نبی نے فرمایا اللہ نو محبوب کر کیڑا لگ دائے، إِلَى اللَّهِ بَيْتٌ، جننے بھی کرنے انہا سارے کران دے اندروں اللہ نو محبوب کر کیڑا لگ دائے۔ آقا علیہ السلام نے فرمایا انہا سارے کران دے اندروں اللہ نو پیارا کر، نہ ٹائل والا لگ دائے، نہ پتھر والا لگ دائے، نہ کوٹھی لگ دیئے، نہ محل لگ دائے، نہ سنگ مرمر والا لگ دائے۔ میرے نبی نے فرمایا سکا جا چھوٹا جا چومپڑی نما کر کیوں نہ ہوئے، کائنات دے اندر اللہ نو افضل کر لگ دائے یتیم مکرم، جس کر دے اندر یتیم پل رہا ہوئے کائنات دے اندر سب نالو افضل کر اللہ نو او لگ دائے، افضل کر جس کر دے اندر یتیم ہے، یتیم نال محبت کریا کرنا، یتیم نال پیار کریا کر، اللہ تنگیاں دور فرما دے وے گا۔ آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی حکم، میرے نبی نے فرمایا مماساہا علی راسی یتیم، جیڑا بندہ پیار نال محبت نال الفت نال عقیدت دے نال کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دیندہ ہے، میرے نبی نے فرمایا جننے ہاتھ دے تھلے وال آنگے اللہ ہر وال دے بدلے ایک نیکی عطا فرما دے وے گا۔ عظمت یتیم دی خدمت کرنا، میرے نبی کو ایک بندہ آیا آنکھیں آندھے اللہ دے نبی جی میں بڑا پریشان ہاں، میں بڑا غم زدہ ہاں، منو بڑی پریشانی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کی پریشانی ہے؟ آندھا اللہ دے نبی جی دل بڑا سخت ہے، اکھاں چوں کدی پانی نہیں آیا، کدی رونی نہیں آیا، جو مرضی ہو جائے دل پتھر ہے، دل بڑا سخت ہے، میں تے کدی رویا ہی نہیں، میرا دل بڑا سخت ہے، منو کوئی حل دسونا۔ دل سخت ہونا اللہ دی طرفوں عذاب ہوندہ ہے، رحمت ہوندی۔ میرے نبی نے فرمایا نا، آقا علیہ السلام تشریف فرمانے تے آپ نے نا اپنے حسن و حسین کو لیا منہ چومیا،
تے ایک کول بندہ بیٹھے آندہ یا رسول اللہ میں تے کدی اپنی اولاد دا منہ چومیا ہی نہیں، میں تے جے پیار نہیں کیتا۔ تے میرے آقا فرماندے نے جے اللہ تیرا دل سخت کر دے تے اچ میرا کوئی قصور۔ آپ نے فرمایا جدا دل سخت ہو جائے اس بندے تے ناراض ہوندا ہے، جدا دل سخت ہوئے جنوں ترس نہ آئے، آندہ حضور دل بڑا سخت ہے، میں بڑا پریشان ہاں، کوئی حال دسو۔ آمینہ دلال نے فرمایا میرے صحابی ایک کام تو کر لائیں اللہ تیرے دل نو نرم فرما دے وے گا، جدا دل سخت آج عمل کر لیو۔ میرے نبی نے فرمایا میرے صحابی جہاں چلے جا، آقا کی کرام، فرمایا کسے یتیم نو تلاش کرنا، یتیم مل جائے، آقا پھر کی کرام، میرے نبی نے فرمایا رأس الیتیم، یتیم دے سر تے ہاتھ رکھی، پھر اپنے نال لے لئی، آقا پھر کی کرام، میرے نبی نے فرمایا وَأَطْعِمِ الْمِسْكِينَ، یتیم نو کھانا بھی کھلائی، مسکین بھی لب لئی، پکھاں جنو کھانا کھلائی، یتیم نو کو رکھی، چاند کڑیاں تو خدمت کر لویں اللہ تیرے دل نو نرم فرما دے وے گا۔ یتیم دے سر تے ہاتھ رکھیا کرو۔ میرے بھائیو یاد رکھو نا، اگر یتیم تے ظلم کر دیتا، اگر یتیم نہ سختی نال پیش آ گئے، او دے زبان چوں کوئی بد دعا نکل گئی تے بیڑا گرک ہو جائے گا۔ اس واسطے میں کہنا چڑکی نا یتیم کسے نو تے مر گئی جیدی مائی، چڑکی نا یتیم کسے نو تے مر گئی جیدی مائی، مولا باج یتیمان تائیں آسو امید نکائی، تے ماما والے ماما دے وال، غور فرمانا ذرا، ماما والے ماما دے وال سو سو فریاد لے آندے، ماما باج یتیم بیچارے، ماما والے ماں، اللہ ماں دی قدر کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ جنہ دیا ماما چلیاں گئیاں اللہ نو کروڑ کروڑ سکون نصیب فرما، ماما والے ماما دے وال سو سو فریاد لے آندے، ماما باج یتیم بیچارے رو کر آپ چپ کر جان دے، ماما والے ماما والے ماما والے محل خوشی دے، خوشی نال پل دے، ماما باج یتیم بیچارے جویں نے رخ جنگل دے، غور فرمانا توجہ کرنا، ماما والے گودی لیٹن، ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ، ماما باج یتیماں تائیں سارا ملک بیگانہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے یتیم نال محبت کرنے والا، یتیم نال
پیار کرنے والا اللہ دا محبوب بندہ ہے اور اللہ او دے نال پیار تے محبت رکھ دے نے۔ اور آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا ہے، اللہ فرمان دے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ او کائنات دے اندر وسنے والوں، اپنے ذہن اندر بات بٹھانا، بندہ فوت ہو جائے بچیاں دی کفالت چاچا شروع کر دیندا ہے، بندہ فوت ہو جائے بچیاں دی کفالت پرا شروع کر دیندا ہے، لیکن وقت گزرن دے نال نال اے آندا ہے انہاں دی زمین دا مالک میں ہاں، انہاں دی جائیداد دا مالک میں ہاں، میں انہاں نوں پالے آئے، میں انہاں دی پرورش کیتی ہے، میں اس مال دا حقدار ہاں۔ مسلمان ویرا نہیں تو حقدار بن سکتا اگر انہاں دے مال چوں رائی دے دانے دے برابر اضافی جڑا انہاں تے نانو نفقہ خرچ ہوندا ہے، اس تو علاوہ ناجائز طریقے دے نال اگر تو تھوڑا جا بھی خرچ کر دیتا، اللہ فرمان دے نے انما یاکلون فی بطونہم نارا۔ اے نہ سمجھی میں زمین ویچ کے محل بنا لیا، میں انہاں دی زمین ویچ کے انہاں دا پیسہ ویچ کے میں گڈی لے لئی، میں انہاں دی جائیداد ویچ کے امیر بن گیا۔ اللہ فرمان دے نے فی بطونہم نارا، تو تے اے سمجھنا ہے میں مالدار بن گیا۔ اللہ فرمان دے نے تو اپنے پیٹ اندر جہنم دی آگ پردہ پہ آئے، یتیم دا مال کھان والا اپنے پیٹ اندر جہنم دی آگ پردہ پہ آئے، اور کسے دا حق کھان والا قیامت دا دن ہوئے گا۔ میرا آقا نے فرمایا کسے دا جنہیں ایک گیٹھ حق کھاتا یا زمین ایک گیٹھ قبضے اندر لئیے، اللہ زمین اس بندے دے گلے اندر لٹکا دے گا، اے دا وزن 7 زمینہ دے برابر ہوئے گا، تے فرشتے مار مار کے کہن گے دا وزن ہن اٹھا۔ جیڑا ظلم دنیا تے کردہ رہا، بہت سارے مسلمان ایسے نے جڑے حق کھاندے نے۔ آؤ میں تھوڑی جی نشاندہی کر دے وہاں، اسی جدوں شادیاں کرنے ہیں اپنیاں پہنہ دیاں جہیز دا سامان دینے ہیں 2 لاکھ 4 لاکھ 5 لاکھ دا، لیکن کچھ عرصے دے بعد اگر پین مطالبہ کر دیں دیئے جیڑا میرا حصہ میرے باپ دی وراثت دائے منو دیو، تے پرا کہندہ اج تو بعد میرے کر تو آ سکدی، میرے کر نہیں وڑ سکدی، میں تینوں 5 لاکھ دا جہیز دیتا، 3 لاکھ دا 6 لاکھ دا تیری شادی کی تھی، تیرے تے خرچ کیتا۔ غور کرو، لاکھ نمازاں پڑھ لو، رکھ روزے رکھ لو، تہجداں پڑھ لو، عمرے کر لو، حج کر لو، اگر ایک پین دا پرا حق مار دائے جڑا حق رب نے دیتا ہے، ایمان نال قسم اٹھا کے کئی نہ اس پرا دی نجات ہو سکدی۔ تے کئی پہنا نا شرم دا مارا منگ دیئے ہی نہیں کہ جے میں منگیا تے پرا ناراض ہو جائے گا، میرا گھر دا دروازہ بند ہو جائے گا، ماپے ناراض ہو جائیں گے، میں مطالبہ ہی نہیں کر دی۔ جیڑا حق رب نے دیتا ہے میں تو انہوں ختم کر سکدے، تو چاہے 50 لاکھ دا جہیز کیوں نہ دیتا ہوئے، لیکن اپنے باپ دی وراثت دے اندروں، جائیداد دے اندروں، پیسے دے اندروں، زمین دے اندروں جیڑا حق تیری پین دا بندہ ہے،
اللہ ذوالجلال دی قسم ہے اگر ادا نہیں کریں گا تیریاں نمازاں دا کوئی فائدہ نہیں، تیرے روزیاں دا کوئی فائدہ نہیں، تیرے حج عمریاں دا کوئی فائدہ نہیں، تیرا صدقہ خیرات دا کوئی فائدہ نہیں، تیری کسے بھی نیکی دا کوئی فائدہ نہیں۔ کیوں؟ تو ایک اپنی خون رشتہ جیڑا ہے پین دا دا حق غضب کیتا ہے۔ اللہ دین دی سمجھ عطا فرمائے، آمین کہہ دے ہو۔ اللہ دین نو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیو تو بات دوسرے پاسے نکل گئی، میں یتیم دے بارے دس رہا سی۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا ہے، اے میرے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ میں بنی اسرائیل کو وعدہ لیا، وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسرائیل، میں بن اسرائیل کو وعدہ لیا، اللہ کس چیز دا وعدہ لیا؟ اللہ ذوالجلال دا قرآن پہلا وعدہ، لا تعبدون، میرے علاوہ کسے دی عبادت، کسے سامنے سجدہ، کسے دی نظر و نیاز، کسے نو میرے نال شامل، کسے نو میرے شریک، کسے نو میرے برابر، میری ذات اندر صفات الوہیت اندر ربوبیت اندر کسے نو شامل، اوچی بولو شامل نہیں کرنا۔ بنی اسرائیل کو وعدہ لیا، اور دوسرا کام کیا، اللہ اللہ دی عبادت کرنی ہے، وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، والدین حسن سلوک کرنا ہے، اور اگے بنی اسرائیل نو کیا کھیا، وَذِلْ قُرْبَا، قریبی رشتہ دارنا تعلق توڑنے نہیں جوڑنے نے۔ اور 20 سال ہو گئے ناراض ہو گئے اسی، 10 سال ہو گئے اسی نہیں بول دے، کوئی پھوپھیاں نال نہیں بولدا، کوئی پہنا نال نہیں بولدا، کوئی تایاں نال نہیں بولدا، کوئی چاچیاں نال نہیں بولدا۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، وَذِي الْقُرْبَى، سونے سی بنی اسرائیل نو آکھیا قریبی رشتہ دارنا تعلق توڑنا نہیں جوڑنا ہے، لف جاؤ برداشت کر لو، چک جاؤ برداشت کر لو، پر تعلق توڑنا، بولو تعلق توڑنا۔ وَذِلْ قُرْبَى، قریبی رشتہ دارانہ تعلق رکھنا ہے، وَالْيَتَامَى، یتیم نو نہیں پلنا، اپنے ہر خوشی اندر یتیم نو یاد رکھنا ہے، یتیمہ نال محبت کرنی ہے، یتیمہ نال پیار کرنا ہے۔ وَالْمَسَاكِينَ، تیرے محلے اندر جڑے مسکین ہون انہاں دے رزق دا خیال رکھنا ہے، انہاں دی روٹی دا خیال رکھنا ہے، انہاں نو پانی پلانا ہے، انہاں نو کھانا کھلانا ہے۔ اللہ فرمان دے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، تے لوکاں نو چنگیاں گلاں دسنی ہے۔ اے بنی اسرائیل نال وعدہ لیا، لوکاں نو چنگیاں گلاں دسنیاں نے، اچھے اچھے کام دسنے نے، نال کیا کھیا وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز چھڑنی، بولو بھی نماز نہیں چھڑنی، نماز بھی پڑھ دے رہنا ہے۔ وَآتُوا الزَّکَاةَ، زکاة بھی ادا کر دے رہنا ہے۔ ثُمَّ تَوَلَّیْتُمْ، تے انہاں کی کیتا سارنا وعدہ کر کے نا پکی گاللہ ٹھیک آ، موسیٰ علیہ السلام گال سچی ہے، اسی والدین دے فرما بردار بھی رہاں گے، عبادت اللہ دی کران گے، رشتہ داران اللہ تے نہیں توڑاں گے، یتیمہ نہ خیال رکھاں گے، مسکینہ نو کھانا کھوایا کران گے، لوگاں نو اچھی گل کیا کران گے، نماز پڑھ دے رہاں گے، زکاة دین دے رہاں گے۔ ثُمَّ تَوَلَّیْتُمْ، اللہ نے کیا پھر گئے، اے پکے رہے، وعدہ میرے نہ کر لیا، آڈا میرا رب نال وعدہ ہے کہ نہیں؟ بولو بھی، وہ نہیں وعدہ کیتا، وعدہ ہے کہ نہیں؟ اسی پورا کرنے ہیں، کیا اسی وعدہ پورا کرنے ہیں؟ کل میں ایک پوسٹ پڑھی، بڑی کم دی گل سی،
ایک بڑا سمجھدار صحافی انہیں کیا میں مسلمانہ دی حالت دیکھ کے تے کافران دی حالت دیکھ کے کافر اور مسلمان نو کھڑا کر لیے نا او دی بھی زندگی دیکھیے او دی بھی زندگی رکھیے تے کوئی پہچان نہیں سکدا کہ مسلمان کیڑا ہے تے کافر کیڑا ہے کوئی پہچان سکدا نہیں کہ مسلمان کیڑا ہے تے کافر کیڑا ہے انہاں دیاں آتا انہاں چینہاں دیاں انہاں چھے انہاں دیاں برائیاں ساریاں مسلمانہ چھے ہاں آندھا ایک اسلام دا کم ہے گا جدے تے آج بھی مسلمان عمل کر دے ایک کام ایسا ہے گا انہیں کیا کیڑا انہیں کیا وہ ختنے کروانا ختنے اے مسلمانہ چھ عمل ہے اس تو علاوہ کوئی بھی مسلمانی علی گال نظر آؤندی یہ گال حقیقت ہے کہ نہیں اللہ سانو صحیح مسلمان بنا دے آمین کہہ دے ہو آقا علیہ السلام نے فرمایا اللہ نے قرآن فرمائے سارے پھر کے تھوڑے رہ گئے إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ تھوڑے جیسے جڑے عمل کرنا لے باقی اللہ فرمان نے وعدہ کر کے پھر گئے تے جس ویلے وعدہ کر کے پھر گئے تے پھر کنیاں سزاواں ملیاں اللہ دے نبی کول بندے آئے آکے آندے نے یا رسول اللہ آخری گل سنو نا اللہ دے نبی جی اسی مال خرچ کرنا ہے اسی پیسہ خرچ کرنا ہے کنہ نو کریے یسألونک ماذا ينفقون اللہ دے نبی کولوں سوال کیتا اسی مال کتے خرچ کریے پیسہ کتے خرچ کریے اللہ دا قرآن کہندہ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ لو سن لو کتے کتے خرچ کرنا ہے قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ پہلے نمبر تے اللہ دا قرآن کہندہ فَلِلْوَالِدَيْن سوریاں لنئی سانڈواں لنئی پراواں لنئی پینواں لنئی رشتہ دار لنئی پہلا نمبر سب تو پہلے مال خرچ کرنا فَلِلْوَالِدَيْن پڑھ لو فَلِلْوَالِدَيْن اے نہ ہوئے آپ لٹھے دا سوڑ تے پیو دی جتی بھی ٹوٹی ہوئے اے نہ ہوئے قرآن اندہ فَلِلْوَالِدَيْن پہلے نمبر تے والدین اس تو بعد وَالْأَقْرَبِينَ تائے چاچے پین پرا قریبی رشتہ دار خونی رشتہ دار اس تو بعد والیتاما یتیمانو پلنا نہیں یتیمانو پلنا نہیں اس تو بعد والمساکین مسکینہ نو یاد رکھنا ہے اس تو بعد وابن السبیل پھر اللہ دے رستے تے دینا ہے وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ جیڑا بھی کم کرو گے اللہ کو چھوپ سکدا آؤ میرے بھائیو اللہ نے قرآن اندر آقا علیہ السلام دے فرمان اندر بار بار یتیم نال محبت کرندہ سبق دیتا ہے اسی احباب بہت سستی کرنے اس معاملے اندر جڑا چاندہ رزق زیادہ ہو جائے اللہ راضی ہو جائے مکان اچھا مل جائے خوشحالی آ جائے میرے آقا علیہ السلام نے فرمایا یتیم نو اپنے کار رکھ لوے پرورش ہوری کرے اللہ ساریاں تنگیاں دور فرما دے گا اللہ خوشحالیاں عطا فرما دے گا اللہ ساڑھے دل اندر یتیم دا پیار محبت نصیب فرمائے اور سانو اللہ یتیم نال پیار محبت کرن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ